لو جی، تماکو بھور ہو رہیا، چودھری صاحب تماکو بریک کر رہے آ۔ جنا بریک ہوؤگا، اونا ٹائم زیادہ کڈھوگا۔ ہاں، اونا ٹائم زیادہ کڈھوگا تے حقہ اونا ہی سوادی چلوگا۔ ہاں، کوڑا ہو کے چلوگا۔ کھنڈ پانا اتے کہ گڑ؟ نہیں، اصل تاں ہے گڑ ہی تماکو واسطے۔ ہاں، گڑ۔ تے گڑ لبھدا نہیں، فیر جیہڑے لوک چینی وی پائی جاندے آ بھئی، چینی وی پا لیندے آ، پر پاؤندے مجبوری نال ہی آ۔ اصل تاں ہے گڑ۔ گڑ۔ نہیں، گڑ ویسے گھٹ لبھدا، گھٹ آ، بناؤندے گھٹ آ لوک۔ فیر چینی تاں گھر لیائی رکھدے آ نا، چاہ لئی آ گئی گھر، ہور چیز لئی آ گئی، پانی لئی لے آندی۔ ہاں۔ تے گڑ تاں سپیشل لیاؤنا پیندا جیہنے لیاؤنا۔ پر اوہ فون کر لیندا نا توں۔ ایہہ میرا رخ ایدھر ہی ہے یار، ہن کی ہویا؟ توں وی بھوردا وچ۔ آہو۔ موبائل دے وچ وڑ جا۔ نہیں، موبائل چ کاہنوں وڑنا، توں اوہ بھوردا تاں نظر آوے تماکو۔ گڑ بہت مہنگا جی، گڑ۔ چینی تاں ایہہ نا بھئی چلو کھنڈ اوتھوں اڈے توں جا کے لے لئی پیسیاں نال۔ گڑ جیہڑا گھر دا بنانا نا، اوہ محنت آ تے محنت بندے ہن کردے نہیں۔ نہیں کردے، نہیں کردے۔ محنت نہیں اونی ہن۔ ہاں۔ میں دو پتاں پچھلی واری کڈھائیاں سی صرف حقے واسطے یا ڈنگراں واسطے۔ توں وی کڈھائیاں؟ میں وی کڈھائیاں سی۔ میں وی دو تن پتاں کڈھائیاں، پر اوہ دو تن پتاں کی مہنگیاں پیندیاں، اوہدی مزدوری بڑی پیندی آ بھائی۔ گنے چھلو، گنے چھل کے ریڑھے تے لدو، فیر ویلنا لبھو۔ ہاں۔ اوہ ایتھے نیڑے نیڑے ویلنا ہے نہیں کسے دا، ویلنے آ دور دور، کوئی کوئی ویلنا لوکاں نے لایا۔ اگے تاں ہر بندے نے لایا ہوندا سیگا۔ ہاں، ہاں۔ ہر مربعے چ ہی، ہر گھر چ ہی اگے تاں ویلنا ہوندا سی نا جی۔ ہن تاں جدوں دیاں ملاں لگ گئیاں، ویلنے ختم ہو گئے، ہن ویلنا ہی ہے نہیں۔ ہن ویلنا لبھنا پیندا۔ ہاں۔ جانا پیندا دور گنے لے کے، اوتھے جا کے فیر گڑ بنا کے لیاؤنا پیندا جی۔ تے فیر اوہ مزدوری بڑی لیندے آ۔ آہو۔ ہاں جی۔ ہاں جی۔ آہ تماکو بھور لیا جی۔ آہ تسیں ویکھدے پئے آ بھئی اک پاسے بریک کیتا، اک پاسے موٹا جیہا رکھیا۔ جیہڑا موٹا اوہ ہیٹھ پاؤگا، بریک اوہدے اتلے پاسے پاؤگا بھئی ہیٹھاں ٹپ نہ جاوے۔ لے ہن چلم ڈھیری کر۔ چلم ڈھیری کر یار، تے فیر ایہنوں پا وچ تے فیر پتہ لگے۔ ہاں۔ لو جی، آہ چلم ڈھیری ہو گئی آ۔ ہاں۔ اوہ ٹوپی سانوں پھڑا دے۔ اوراں چغل دکھانا تے۔ آہ چاچا بوٹیا کی آ بئی؟ ایہہ چغل آ، چغل ایہنوں کہندے آ، چغل۔ ایہہ چلم دے تھلے ساریاں توں رکھنا پیندا بھئی وچوں دی تماکو نہ تھلے چلا جاوے۔ ہاں، ایہنوں روڑ وی سددے آ۔ روڑ وی سد لیندے آ۔ چغل وی سددے آ۔ ایہہ ایداں رکھیا وچ ایہدے۔ ہاں۔ آہ روڑ۔ ہاں۔ بھئی ہیٹھ تماکو نہ جاوے، اونج ساہ لین نوں جگہ ہوندی آ روڑ رکھ کے۔ ہاں۔ جو ایداں آ نا بھئی ایہدے وچوں دی فیر مورا جو ہویا چلم دے۔ ہاں۔ تے فیر وچوں دی تماکو نہیں جاندا حقے چ۔ نہیں تاں سوٹا ماریا آ، جے نہ رکھیے روڑ، جے بندہ حقہ پیوے، سوٹا مارے تے تماکو جیہڑا نڑی چ چلا جاندا۔ ہاں۔ تے ہن نیڑے لیا کے دکھا نا دیواں، پا رہیا تماکو۔ نہیں، آ رہیا نظر، اوہ سامنے پرات آ۔ آہ ہن تماکو پا رہیا جی چلم دے وچ چودھری صاحب۔ آہ ٹوپی آ چلم دی، ایہدے اتے آ، ایہدی وی گانہہ ٹوپی آ، بھئی ہوا لوانی ہووے تے حقہ بہندا ہووے۔ ہاں جی۔ تے ماڑی جیہی ٹوپی چک تی بھئی ہوا ساہ آ جاندا، اگ مردی نظر آوے تے آہ سائیڈاں تے ایہدے موریاں ہوئیاں ہوئیاں ہوا لین نوں، بھئی اگ مردی نہیں چلم چ۔ نہ، میں کہ تیرے کہیاں توں بھرنا حقہ بھلا۔ تے جے بہتا ہو جائے نا بھئی بہہ گیا حقہ، پیا رہیا، نہیں پیتا بندہ، کم لگ گیا، تھلے والی اگ سوں گئی، تے فیر جیہڑی آہ ٹوپی آ، ایہہ ساری نوں ماڑی جیہی چلم تے ایداں وینگی کر دیندے نیں۔ اچھا۔ ہاں جی، تے آہ جیہڑی آہ ٹوپی آ نا، ایہہ ساری نوں فیر چلم توں ایداں وینگی کر دیندے نیں، سائیڈ توں ہوا پیندی، فیر تھلے والی اگ جیہڑی آ، اوہ چھیتی بھکھ جاندی آ۔ اچھا۔ فیر حقہ چل پیندا۔ آہ گڑ آ بھئی گڑ۔ آہ لے پائیا سیر آ گڑ جیہڑا نا پائیا، ایہہ ہونا۔ آہ جیہڑا گڑ پونا حساب نال آ، تھوڑا جیہا پاؤنا، تھوڑا۔ نہیں، ایہدا تماکو کوڑا مٹھا زیادہ لیندا۔ آہ اینا گڑ اک ٹائم چ پا رہیا۔ ایتھے اک دو پت کی کروگی مینوں دس۔ بریک کر کے پانا گڑ، جیویں تماکو بریک آ، ایویں گڑ وی اتے بریک کر کے پانا۔ توں ایہہ پا لا، میں ایتھے چلم چک کے نیڑے ماڑا جیہا دکھا دوں گا۔ ہاں۔ اوتھوں دکھ جوگا۔ ایتھے آپاں دور بیٹھے آں۔ دور بیٹھے آں جی۔ گل بات کر، توں تاں سچی پائی والا پیا پاؤن۔ نہیں، نہیں، ایہہ لیندا مٹھا ایہدا۔ ایہدا تماکو نا۔ مٹھا لیندا اے، ایتکی تماکو چنگا نکلیا۔ نہیں، نہیں، تماکو چنگا نکلیا اج۔ ہاں، ہاں۔ تماکو چنگا۔ تاں ہی اوہ ماردا نا سٹائل۔ آہو، سٹائل تاں ہی ماردا، تماکو چنگا نکلیا۔ چنگا نکلیا۔ بابا، جیہڑا تماکو چنگا نکل آوے، اوہ وی مقدراں دی گل آ۔ نہیں تے 800 روپے کلو لے کے کوئی پی ہوندا؟ نہیں پی ہوندا۔ ہیں؟ نہیں پی ہوندا۔ ہاں، ایہہ فیر لگ تاں گیا ایہہ۔ روٹی لبھے نہ لبھے، حقے دی رہندی اے بئی حقہ ضرور لبھے۔ اچھا، اونج میاں جی، ایہہ قبض توں ہے چنگا؟ حقہ؟ نہیں، حقے دا قبض نال تعلق نہیں، ایہدا چودھری کھنگھ نال تعلق آ، دمے نال تعلق آ۔ ایہہ تسیں سوٹا مارو گے، تہانوں کھنگھ آئے گی، کھنگھ آئے گی تے کھنگھ نال مطلب چھاتی صاف ہو جائے گی آ کے۔ نہیں، قبض نال ہے تعلق ایہہ۔ آ جی۔ ایہہ جی میں ٹیڈھا کیتا تیرا۔ نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، بس، بس، نظر آ گیا وچوں۔ نہیں، نہیں، ایہہ قبض کشا ہوندا، ایہہ مننا پینا تینوں۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک آ۔ ہاں، ہاں۔ آ جیہڑے بندے نوں تبخیر ہوندی آ نا، لے 4 دن حقہ پین، جیہڑا کہندے ساڈا کالجا بھاری رہندا، تے کھادا پیتا ایتھے رک جاندا۔ ہاں، ہاں۔ لے حقے دے چار سوٹے لاوے، اوہ جے لبھیا وی لبھ جے۔ ایداں ہی۔ چودھری صاحب، ہن اگ لگے پان، ڈفا ایہدا بھاری آ۔ ایہہ مل تاں نہیں ملدا ڈفا ایداں؟ لبھ جاندے آ، لیکن اوہ لوہے دے ہوندے، بھارے ہوندے۔ ہن اگ ڈفے چ پا کے اتوں اٹ نال بریک کر رہیا، وی اگ جنی بریک ہوؤگی، اونا حقہ بہتا تگوگا۔ موٹی اگ آ تے اوہ فیر سوں جاندے کولے چھیتی۔ ہاں، موٹا کولا سوں جاندا، ایہنوں بریک کر کے نا، چھنڈ پھوک کے، ایہہ وچوں سواہ صاف کر کے، تاں فیر اوہ اگ پاندے آ وچ چلم دے۔ آپاں کیہڑا ویچنا دھر کے، آپ ہی پینا، جے کوئی تھوڑی رہ گئی تاں کوئی نہیں، رات تاں ٹپ ہی جاؤگی۔ مینوں یار خشک جیہی کھنگھ ہوئی آ۔ اوہ دیسی گھیو اج کل تھوڑا جیہا شارٹ آ، خشکی ہوئی آ۔ شہد پیا تیرے کول؟ اوہ تاں دے یار۔ نہ کریں، ویڈیو بندی۔ آہو۔ چاہے تھوڑا جیہا دئیں۔ تھوڑا جیہا دے دئیں، دے یار۔ بڑی رونق سی جی آہ حقے دی، بہت گھٹ گیا حقہ۔ ہن تاں 10 ڈیرے لنگھ جان تے اگانہہ 11ویں تے جا کے لبھدا حقہ دھریا ہویا۔ بہت گھٹ بندے، اینی کھیچل نہیں ہوندی۔ پرانے بندے کر لیندے سی، نویاں توں ایڈی کھیچل نہیں ہوندی۔ وی ایہہ صبح تے شام جیہڑا گھنٹہ گھنٹہ اگ اگے بہنا نا، ایہہ اوکھا۔ اوکھا، اوکھا۔ ہاں۔ اگ اگے بہنا اوکھا، سکا بالن لبھنا اوکھا، چنگا تماکو لبھنا اوکھا۔ ہر بندے دے وس دا روگ ہی نہیں 700-800 نوں تماکو لے کے تے فیر پیوے ایہنوں۔ اگلے دن میں نا اگ بالی، اگ جس ٹائم عین بل گئی، ایدھروں ہنیری چڑھ آئی۔ اوہ ڈر لگیا وی کتے اگ اڈوگی تے کسے نال پے نہ جاوے اگ۔ اچھا۔ تے اوہ جس ٹائم ہنیری یا شروع ہوئی نا، تے اوہ بنی بنائی اگ تے میں بالٹی پانی دی پا تی۔ اگ بجھ گئی۔ اوہ جس ٹائم ہنیری نا کسے نے بنھ تی، ہنیری چلی نا۔ ہاں۔ اوہ اگ وی بجھ گئی۔ لے نویں سرے توں میں نویں سرے فیر کھیچل کرنی پئی، ساری محنت کرنی پئی۔ ہاں، اینی ہن کھیچل کون کردا؟ ایداں ہی، ایداں ہی۔ جنی کو اگ اوہ ٹوپی رکھن توں بغیر پئی اوہ پائی، اتوں اٹ نال منڈیا، منڈ کے جوڑ کے اگ پائی بریک کر کے وی حقہ بہتا تگے۔ ہن اتے ٹوپی رکھ تی آ۔ ہن ٹوپی وی بھر دینی۔ ہن ٹوپی اتوں بھروگا۔ تے اج بھردی مینوں دکھدی نہیں وی اگ پچھاں تھوڑی آ۔ آہو۔ جسر، پانی دی بوتل تاں پھڑیں۔ آ تماکو دی گل ہو رہی اے، تماکو خشک ہوندا نا، تے گلا چودھری دا جیہڑا خشک ہو گیا، پانی پیاؤ۔ پانی پیاؤ جی، حقہ دھر کے بندہ لیٹر پانی دا پی لیندا۔ حقہ دھر کے لیٹر پانی نہ پیوے تے اوداں ہاں، کمی ہو جاندی۔ کمی ہو جاندی پانی دی، جنا مڑکا آ جاندا اگ اگے بیٹھیاں۔ ہاں۔ آ جی ساڈے کول آ کے کامران صاحب بیٹھے آ۔ کامران صاحب ایتھے دربار شریف تے ڈیلی اس ٹائم آ کے سلام کردا، دعا منگدا۔ تے شوق والا منڈا جی۔ ہاں جی۔ تے دربار شریف تے جھاڑو دیندا، اپنی ڈیوٹی دیندا۔ اللہ دی ذات صلے دین والی اے جی۔ ہاں جی۔ اللہ دی ذات صلہ دیندی آ جی، بزرگاں دی خدمت کردے نیں۔ ہاں، تے صلہ تاں مالک نے صلہ تاں مالک نے دینا ہی آ جی، بزرگاں دی خدمت کرنی۔ کیونکہ جی ادب پہلاں۔ ہاں جی۔ ہاں، ادب نال ہی پھل ملدا۔ ڈاکٹر صاحب، پانی دئیے کہ دھر لو، ہن دھر لو، فیر دھر کے پی لو اک وار۔ ہاں، اوتھے لے کے چل۔ پانی وی تے منجی وی اوتھے جاندے آ۔ بس ہو گیا ہن۔ ایہہ وی چل وچ مکلی۔ بابا جی، اوتھے بہنے آ، چل۔ آؤ ادھر ہی۔ چلو جی۔ بھائی یار، توں فون بند کرے۔ او یار، میرا فون ہی بند ہو گیا۔ میرا چارج کل دا جیہڑا گم ہویا ای، تے چارج کوئی لے گیا تے ٹٹا آ اوتھے ٹنگ گیا۔ کسے نوں، ایہہ جو ساری رات بولدا آ، تیرے کول کوئی جواب نہیں دیندا۔ ایہہ میں بنا رہیا ولاگ، پہلی واری بنا رہیا حقے دا۔ آہ چلم دھری پئی آ، آہ تے اوہ چودھری پانی پان لگیا۔ تے ہن میرے کول ایتھوں سوت آ جاوے۔ ایہہ کھول کے کیوں نہیں پاندا؟ حقہ تازہ ہو رہیا جی، چلم دھری گئی اے تے حقے چ پانی پونی پے رہیا۔ موٹر چلا کے ٹھنڈا پانی کڈھ کے پا رہیا، بجلی دا بل وی وچ لکھو۔ پانی پورا کر رہیا جی چودھری۔ ایہدے چوں پانی تھوڑا جیہا کڈھنا پیندا، اک واری پا کے پانی پورا کرنا پیندا، فیر حقہ بولدا۔ میں اوتھے ہی آ رہیا، دم کر لیں۔ چاچا بوٹا جی دھرن دا کناف دا دم کر رہیا۔ ایہہ اللہ نے ایہنوں ایہہ بخشی ہوئی آ بئی ایہہ دم کردا نا تے دھرن نکل جاندی، ناف نکل جاندی۔ ایہہ بڑے دوروں دوروں بندے آ کے تے چاچے بوٹے توں دم کراندے۔ ہن دم کر رہیا بندے نوں۔ لے بئی حقہ اوہ پہنچ گیا اپنی تھاں تے۔ ایہہ جی رانا جمشید عرف گوگا، ساڈا سرپنچ آ جی پنڈ دا۔ چاچا بوٹا دم کر لے، فیر وچ بولیے نہ، ہیں۔ چاچا بوٹا، حقہ پہنچ گیا اپنی تھاں تے؟ ہاں، حقہ پہنچ گیا جی۔ اچھا جی۔ ہاں جی۔ لو جی، حقہ تہانوں دسیا بئی کداں بنائی دا، کداں دھری دا، ایہدے پچھے کنی محنت ہوندی آ، اوہ سارا کجھ تسیں دیکھ لیا۔ ہن آہ دھریا پیا تے آہ ہن واری واری سر پی رہے آں، گھم رہیا۔ ہن تہانوں اخیر دے اتے میں اک گل سنانا۔ کوئی بندہ تریا جاندا سی، حقے دا بڑا چھیکا سی، اوہنوں ہوئی راہ چ طلب حقے دی۔ اوہنے آسے پاسے نگاہ ماری، اک مائی بیٹھی تے اوہدے کول حقہ پیا تے حقہ بجھیا پیا۔ اوہ جا کے اوہنے مائی نوں آکھیا بئی حقہ، کہندی بئی حقہ دھر لا، بئی میرے کول تاں تماکھو ہے نہیں۔ اوہنے اپنی گتھلی چوں تماکھو کڈھیا تے چنگا سوہنا کر کے اوہ حقہ دھریا۔ جدوں اوہ پین لگا تے مائی کہندی بئی پروہنیا دیویں گھر، کہ پروہنا آیا۔ اوہنے اوہدی چلم ڈھیری کر کے وچوں تماکھو کڈھ کے آپدی گتھلی چ پا لیا۔ اوہ بی بی کہندی، ہائے ہائے پروہنیا، توں ایہہ کی کیتا، بئی تہاڈے کہ مردیاں دے کہ کفن چھک لیندے؟ اوہ کہندا، بی بی، جتھے بجوآں دا ڈر ہووے نا، اوتھے کفن لاہنے پیندے آ۔ ٹھیک آ، سیٹ ہو گئی۔ ایہہ ٹھیک آ۔